الحمد لله نحمده نحمده ونستعينه ونستعينه ونستغفره ونؤمن به ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له۔ بھائی، جو لوگ آپ کھڑے ہیں، آپ کی وجہ سے پیچھے والے بھائی ڈسٹرب ہو رہے ہیں۔ آپ تشریف رکھیے، نیچے تشریف رکھیے، گرمی ہے۔ اللہ آپ کو محبت حسین میں حشر کی گرمی سے محفوظ رکھے۔ تشریف رکھ لیں جو رکھ سکتے ہیں۔ ونشهد أن لا إله إلا الله وحده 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 لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ پڑھیے، الصلاة والسلام عليك يا رسول الله۔ ملدا اے سکون دل نوں پنج تن دی ثنا کر کے۔ بھائی پولیس والے، آپ یہ جو گاڑی آگے لے آئے، آپ پورے مجمع کو ڈسٹرب کر رہے ہیں۔ آپ کا احترام اور عزت بہت ہے ہمارے دل میں، لیکن یہ گاڑی اندر نہ گھسیڑیں، آپ کی مہربانی۔ اس کو اپنے مقام پر رکھیں، اپنی ڈیوٹی کریں اور لوگوں کو ڈسٹرب نہ کریں، آپ کی بہت مہربانی۔ ہم ڈی پی او صاحب سے، ڈی ایس پی صاحب سے اور ایس ایچ او صاحب سے بڑے خوش ہیں کہ انہوں نے ہمیں بہت اچھی سیکیورٹی دی۔ ہم ان سے بہت محبت کرتے ہیں۔ واللہ انہوں نے ہمارے ساتھ حد سے زیادہ تعاون کیا، ہم ان کے مشکور ہیں اور ان کا تہہ دل سے شکریہ ادا کرتے ہیں کہ پولیس انتظامیہ نے ہمارے ساتھ بے حد تعاون کیا، ہم ان کا تہہ دل سے شکریہ ادا کر رہے ہیں۔ مگر آپ اپنی گاڑی کو مجمع کے اندر مت گھسیڑیں، اس سے ہمارا مجمع ڈسٹرب ہوتا ہے۔ آپ کی بہت مہربانی۔ ملدا اے سکون دل نوں پنج تن دی ثنا کر کے، پنج تن نے رجا چھڈیا ہر چیز عطا کر کے۔ پنج تن دی غلامی وچ جیواں تے مراں مولا، ہر روز وسوں جانا، بس ایہو دعا کر کے، ہر روز وسوں جانا، بس ایہو دعا کر کے۔ بن پچھیا فرشتے وی دروازہ نہیں لنگھدے، حسنین دی امی دے پردے دا حیا کر کے، حسنین دی امی دے پردے دا حیا کر کے۔ ملدا اے سکون دل نوں پنج تن دی ثنا کر کے۔ عزیزان محترم، یہ جتنے بھائی آپ کھڑے ہیں، آپ کی وجہ سے آپ کے پیچھے والے بھائی ڈسٹرب ہوتے ہیں۔ آپ تھوڑا بیٹھ جائیں اور جو بیٹھے ہیں وہ اپنے بازو بلند کر کے ایک بار اپنی محفل کا جو رنگ ہے اس کو جماتے ہوئے دونوں ہاتھ بلند کر کے پڑھیں، سلام یا حسن، سلام یا حسین، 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 سلام یا حسن، سلام یا حسین۔ اے معزز و محترم حاضرین، اہل اسلام، عشاقان مصطفیٰ، محبان صحابہ و اہل بیت، آپ سب جتنی محبت نال جلوہ گر ہوئے ہو اور جتنے پیار نال آپ تشریف لے آئے ہو، آپ دے بہن دا، اس محفل دے ذکر دا مقصد ہے شہدائے کربلا نوں خراج عقیدت پیش کرنا۔ او بھائی کیمرے والے، تھلے بہہ جاؤ نا، پچھے لوک بیٹھے نیں۔ کم سے کم ایہہ تے پیا خیال رکھو، پچھے لوک تہاڈے بڑے دوروں آئے نیں بیان سنن واسطے۔ ساتھیو اور عزیزو، آپ وجود دے اعتبار نال ایتھے بیٹھے رہو، لیکن تصور دے اعتبار نال آپ نوں مدینے شریف ہونا چاہیے، تاکہ مدینے دی پاک فضا وچوں چند گزارشات میں آپ نوں آقا حسین دی جو شان ہے، جو مرتبہ ہے، جو مقام ہے، او نبی سوہنے دے عمل توں پیش کر سکاں۔ تیرے تے میرے پاک آقا محمد کریم سرکار نے جلوہ گری فرمائی تو حضرت ام الفضل، رسول اللہ سرکار دی چچی جان رشتے وچ، تشریف فرما ہوئے تو عرض کردیاں نیں، یا رسول اللہ، میں خواب تکیا ہے کہ آپ دے جسم دا اک ٹکڑا کٹ کے میری گود وچ گریا ہے۔ تو میں پریشان ہاں کہ ایہہ خواب عجیب ہے۔ تو نبی پاک نے فرمایا، چچی ام الفضل، خواب عجیب نہیں ہے، خواب بہت اچھا ہے۔ میری بیٹی فاطمہ نوں اللہ بیٹا عطا فرمائے گا، جیہڑا تہاڈی گود وچ پرورش پائے گا۔ تو اللہ نے سیدہ زہرا پاک نوں اولاد دی نعمت نال نوازیا اور امام حسین آپ دی گود وچ جلوہ گر ہوئے۔ بات قابل غور ہے، جدوں حضرت حسین پاک اپنی امی دی گود وچ جلوہ گر ہوئے تو آپ دی دائی دے فرائض سر انجام دین والی ہستی حضرت اسماء بنت عمیس، ابوبکر صدیق دی بیوی نیں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی جو زوجہ محترمہ نیں، چونکہ اوہ موجود سن، انہاں نے اک عجیب معاملہ ویکھیا، جیہڑا اس توں پہلاں انہاں نے شاید نہیں سی ویکھیا، کہ حضرت فاطمہ پاک دے گھر جدوں شہزادے تشریف لیائے نیں تو انہاں فوراً بعد مصلے تے کھڑے ہو کے نماز ادا فرمائی۔ جبکہ خواتین جتنی دیر تک غسل نفاس نہ کرن بچے دی ولادت توں بعد، اتنی دیر تک اوہ خواتین نماز نہیں پڑھ سکدیاں۔ مگر جدوں بی بی پاک نے فوراً نماز ادا فرمائی تو حضرت اسماء دے ذہن وچ مسئلہ سی، حضور دی خدمت وچ حاضر ہوئیاں اور عرض کردیاں نیں، یا رسول اللہ، میں اک مسئلہ پچھنا ہے۔ حضور نے فرمایا، پچھو۔ تو عرض کردیاں نیں، یا رسول اللہ، اگر عورت دے گھر بچہ پیدا ہووے تے کیا فوراً نماز پڑھے گی؟ فرمایا، نہیں، غسل کرے گی، پھر پڑھے گی۔ تو حضرت اسماء عرض کردیاں نیں، یا رسول اللہ، فاطمہ پاک ال تے اج ہی بچے پیدا ہوئے نیں تے اوہ اوویں مصلے تے کھڑے ہو گئے۔ عزیزانِ من، میرے نبی نے ارشاد فرمایا، اسماء، میری بیٹی فاطمہ عام عورت نہیں، جنت دی حور اے۔ اللہ حیض و نفاس دیاں پلیدیاں فاطمہ توں دور فرما دتیاں۔ اللہ دا قرآن فرماندے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اعلیٰ حضرت فرماندے نیں، آبِ تطہیر سے جس میں پودے جمے، اس ریاضِ نجابت پہ لاکھوں سلام۔ میرے بریلی والی سرکار فرماندے نیں، علی پاک دی شجاعت نوں سلام ہووے، زہرا تیری طہارت نوں سلام ہووے، مولا حسن دی وجاہت نوں سلام ہووے، مولا حسین دی شہادت نوں سلام ہووے۔ تجدیدِ عہد واسطے سنی سارے مل کے کہہ لین گے، سلام یا حسین، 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 سلام یا حسین۔ اے کربلا دے پاک شہیدو، آپ دی پاک روحانو، اہلِ پاکستان دا سلام ہووے۔ عاشقانِ مصطفیٰ دا سلام ہووے۔ حضور فرماندے نیں، میری بیٹی فاطمہ جنتی حور اے۔ جنہاں جنہاں کول بیٹیاں ہے نیں نا، او ایہہ جملہ دھیان نال سماعت فرما لینا کہ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام جدوں بیٹھے ہونا نا تے حضرت فاطمہ پاک ہونا۔ بھائی صاحب، تقریر دلوں سنی دی ہوندی اے۔ میں تے تقریر کرنا نہیں جاندا، نہ میں کوئی اتنا بڑا خطیب ہاں، نہ عالم ہاں۔ اونج پنجتن پاک نال محبت رکھن والا دل اے۔ اس حوالے نال تہانوں دسدا پیا بھئی ذرا بی بی پاک دا رتبہ سننا کہ سید الانبیاء بیٹھے نیں تے سیدہ فاطمہ تشریف لیاؤنا نا، فقام الیہا، تے حضور اٹھ کے انہاں واسطے کھڑے ہو جاندے۔ ایہدا مطلب ہے دھیاں دے آؤن تے استقبال کرنا میرے محبوب نبی دی سنت مبارکہ ہے۔ فقام الیہا، حضور کھڑے ہوندے سن، فقبلہا، تے بوسہ دیندے سن۔ اک روایت چ آوندا ہے کہ حضور سیدہ فاطمہ پاک نوں سنگھدے ہن۔ تو کسے پچھیا، آقا، آپ فاطمہ نوں سنگھدے ہو، ایہدی کی وجہ ہے؟ فرمایا، میری زہرا جنت دا پھل ہے، جدوں خوشبو جنت دی لینی ہووے، میں زہرا نوں سنگھنا، ایہدے چوں جنت دی خوشبو آندی۔ اللہ۔ عزیزانِ ذی وقار، ساریاں دھیاں اپنے ماں باپ نوں پیاریاں ہوندیاں نیں، لیکن فاطمہ پاک دی شان، مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگار فاطمہ، مصطفیٰ دا چین تے قرار۔ اے عزیزانِ من، میرے دوستو، میرے عزیزو، میرے سجنو، میرے پیاریو، میرے پاک نبی علی نال وی پیار کردے آہے، اماں زہرا نال وی پیار فرماندے آہے۔ اللہ اکبر۔ علی وی محبوب مصطفیٰ نیں، فاطمہ پاک وی محبوب مصطفیٰ نیں۔ اور اس پاک اور مقدس جوڑے، جدوں امام حسین سرکار اللہ نے عطا فرمائے تو میرے حضور تشریف لے آئے۔ تیرے تے میرے پاک نبی گھر تشریف لے آئے۔ سرکار نے حسن پاک نوں پھڑیا اے، حسین پاک نوں گود چ رکھیا اے۔ حسین پاک نوں گود چ رکھ کے میرے حضور نے کن وچ اذان پڑھی اے۔ ایہہ بات تھوڑی جیہی اس حوالے نال سمجھ لینا کہ حضور ویسے اذان نہیں سن پڑھدے، نماز واسطے حضور اذان نہیں سن پڑھدے، لیکن حسین پاک دے کن وچ حضور نے اذان پڑھی ہے۔ عزیزانِ ذی وقار، بے شک اس گل وچ کوئی دو رائے نہیں، رب دی کائنات وچ بچے پیدا ہوندے نیں، کسے دے کن وچ حافظ صاحب اذان پڑھی اے، کسے دے کن وچ قاری صاحب اذان پڑھی اے، علامہ صاحب اذان پڑھی اے۔ حسین او اے جیہدے کن وچ میرے پاک نبی اذان پڑھی اے۔ بھائی، اذان وی بے مثال اے، حسین دی کربلا والی نماز وی بے مثال اے۔ بھائی، آج کے دن آپ نا یہ نعرہ لگائیں، مجھے زیادہ اچھا لگتا ہے کہ ہم سب سنی کہیں، سلام یا حسین، سلام۔ میں تہانوں اک ہور عرض کراں، مینوں واللہ اللہ جاندا اے، تہاڈی گرمی دا بڑا خیال اے۔ میرے تے کچھ دوستاں دی محبت اے، جنہاں ایہہ کہیا کہ اوتھے جیہڑے اے سی لگن گے، انہاں دے پیسے اسی دے چھڑاں گے۔ اے شاہ ہوراں نوں گرمی نہ لگن دے۔ کوئی آلِ رسول دے محبت والے بندے ہن جیہڑے اجے وی آہندے نیں، ساڈے ہوندیاں کوئی پیراں نوں گرمی نہ لگے۔ مینوں تے لگدی کوئی نہیں، نہ میں تھکنا۔ تے لیکن تہاڈا احساس اے جس توں بڑا میں جلدی جلدی تہانوں جیہڑا نا اوہ ذکر سنا کے، کربلا پہنچا کے تے دعا کرنی اے، ورنہ مینوں گرمی ایتھے ہن نہیں لگدی پئی، مینوں تے ذکر وچ بڑا لطف آوندا اے۔ تو بھائیو اور عزیزو، آپ باقی نعرے نہ لگاؤ، اوہ سارے قبول ہو گئے، اک واری لگوا لیا اے۔ ہن ویکھو نا مجمعے دا جو عالم اے، ایتھے اک ہی نعرہ بندا اے۔ اج مولا حسین دا دیہاڑا اے یار، اج انہاں دا ہی ذکر کرنا چاہیے۔ سلام یا حسن، سلام یا حسین، سلام یا حسن، سلام یا حسین، سلام یا حسن، سلام یا حسین، سلام یا حسن، سلام یا حسین۔ دوویں ہتھ کڈھ کے بولو یار، سلام یا حسن، سلام یا حسین، سلام یا حسن، سلام یا حسین، سلام یا حسن۔ واہ سنیو، سواد آ گیا تہاڈی محبت دا۔ تہاڈے عشق دا سواد آ گیا، تہاڈی محبت دا مزہ آ گیا۔ نہ تہانوں گرمی روک سکدی اے، نہ تہانوں کوئی ہور شے روک سکدی اے۔ ایہہ علامت اے، جتھے اگ بلے پروانے ہر حال وچ کٹھے ہو جاندے نیں، کوئی بال لوے تے پروانے اجے وی ہن۔ اللہ تہانوں خیر۔ عزیزو، میرے پیارے دوستو، ساتھیو، تو ایہہ دن پاکاں دی یاد وچ گزارنا، انہاں دے ذکر وچ گزارنا، انہاں دے فکر وچ گزارنا، انہاں دی یاد وچ گزارنا ساڈا مقصد ہی اے۔ آؤ، اس مقصد دے تحت اسی اکٹھے ہونے آں۔ عزیزو، میرے پاک نبی نے اذان پڑھی اے۔ عزیزانِ ذی وقار، کسے نوں گڑتی، بھائی توجہ فرمانا ذرا۔ کسے نوں گڑتی اوہدے تائے دتی، بابے دتی، امی دتی، کسے نوں گڑتی دادا جان نے دتی، مولوی صاحب، پیر صاحب دتی اے۔ اذان حضور پڑھی اے۔ حسین دا منہ کھول کے اپنی زبان دی گڑتی وی حضور دتی۔ بھائی صاحب، جیہدیاں رگاں وچ خون علی دا ہووے، دودھ زہرا دا ہووے، گڑتی محمد پاک دی ہووے، کون سمجھے اوہ حسین کون اے؟ اس واسطے تے بھائی آہنے آں، نہ پوچھیے کہ کیا حسین ہے، نہ پوچھیے کہ کیا حسین ہے، نہ پوچھیے کہ کیا حسین۔ کیا لطف، کیا سمجھ اے، نہ پوچھیے۔ ہے میرا بادشاہ حسین شاہ۔ دیکھو نا، ایہہ سمجھنا اے بابے کی کہہ گئے۔ بابا جی فرماندے نیں، شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین، دین کی پناہ حسین ہے، دین کی پناہ حسین۔ مل کے ذرا محبت نال ساریاں زباناں چوں ذکر نکلنا چاہیدا اے۔ دین کی سر داد نہ داد، دست در دست یزید، حقا کہ بنائے لا الہ است حسین، میرا رہنما حسین ہے، میرا باد۔ سارے مجمعے چوں آواز آنی چاہیدی اے، عاشقاں دی حاضری لگنی چاہیدی اے بھئی، میرا بادشاہ حسین۔ پتہ لگے سنی حسین نوں اپنا رہبر تے رہنما مندے نیں، یزید توں دور نیں، یزید دی فکر توں دور نیں، یزید دی سوچ توں دور نیں، یزید دیاں حمایتیاں توں دور نیں۔ حسینی نیں، حسین دے غلام بن کے آہندے نیں، میرا بادشاہ۔ کہیے نا مل کے کہیے، میرا رہنما۔ سوال جب کیا گیا، ہے کون تیرا رہنما؟ بھئی حشر اچ تے قبر اچ پچھنا اے نا، بھئی توں کنہاں دا نوکر ایں، کنہاں نوں مندا ایں؟ سوال جب کیا گیا، ہے کون تیرا رہنما؟ تو میں نے کہہ دیا، حسین ہے میرا باد۔ میرے سجنو، اسی تے حسینی آں نا۔ عزیزانِ من، سنو تے یاد فرما لو۔ فیر پڑھنا اے کہ میرا بادشاہ حسین اے۔ ایہہ فیر پڑھاں گے، لیکن اک رمز سمجھ لو۔ میرے تے تیرے پاک نبی سرکار، آپ سوہنے نبی نماز وچ نیں؟ ہے توجہ؟ مہربانی کرنا، ایہہ جملے نوں ضائع نہ کرنا۔ ایہہ حضور نماز پئے پڑھدے نیں تے جنہاں پچھوں ویکھیا اے بھئی موڈھیاں تے حسین بیٹھے نیں، اوہناں نوں مننا چاہیدا اے یا چھڈنا چاہیدا اے؟ ناراض نہ ہوویا جے، ناراض نہیں ہونا، گل اینی رمز دی اے۔ بھئی جنہاں ویکھیا اے سرکار دے موڈھیاں تے حسین نیں، اوہناں دی وی گل کوئی تے کرنی چاہیدی اے کہ نہیں؟ بولے نہیں؟ عزیزانِ ذی وقار، حضور دے صحابی فرماندے نیں، حضور نماز وچ سر رکھیا ہویا اے، اج سجدہ لمبا ہو گیا اے۔ صحابی، میں تیریاں اداواں توں صدقے جاواں۔ فرماندے نیں، میں پچھوں سر اٹھایا، بئی خیر ہووے، اج مرشد سر نہیں اٹھا رہے۔ فرماندے نیں، جدوں میں سر اٹھا کے ویکھیا تے حضور سجدے چ سن، اُتے حسن تے حسین بیٹھے سن۔ بھائی توجہ ہے کہ نہ؟ آپ فرماندے نیں، اچھا ہن اٹھے نہیں، اُتوں شہزادیاں لاہیا نہیں۔ فرماندے نیں، میں مڑ سجدے پے گیا، حسین جانے تے اوہدا نانا جانے، ہن پچھے نیتی آؤ چپ کر۔ عزیزانِ ذی وقار، فرماندے نیں، حسین سجدے وچ نیں، حضور سجدے نوں لمبا کر دتا اے۔ حضور خطبے وچ نیں، جمعہ پڑھا رہے نیں، اُتوں حسین تے حسن آئے نیں۔ حضور نے خطبہ چھوڑ کے حسن تے حسین نوں اٹھا لیا اے۔ کدی خطبہ نکا ہو رہیا اے، کدی سجدہ لمبا ہو رہیا اے۔ باجی، جیہدے واسطے تیرا تے میرا نبی کدی سجدہ لمبا کرے، کدی خطبہ نکا کرے، تیرے تے میرے عقل دی اینی پرواز نہیں جے اسی سمجھیے حسین کون اے۔ تاں کہنا واں، نہ پوچھیے کہ کیا حسین ہے، میرا بادشاہ حسین۔ زور نال پیار نال کہیے، میرا باد۔ دخلت علی النبی صلی اللہ علیہ وسلم وہو یمشی علی اربعۃ۔ صحابی کہندے، میں حضور دے حجرے وچ داخل ہویا۔ حضرت جابر فرماندے، میں حضور دے حجرے داخل ہویا تو میں ویکھیا سرکار نے اپنیاں کونیاں زمین تے رکھیاں تے گھٹنے وی زمین تے نیں۔ وعلی ظہرہ الحسن والحسین، تے حضور دی پشت اُتے حسن وی بیٹھے نیں تے حسین وی بیٹھے۔ صحابہ آلِ محمد دا بڑا ادب کرن والے سن، اوہناں ہی تے سکھایا۔ اے تسی سارے بڑی محبت والے ہو۔ میں ساریاں سنگیاں نوں داد دینا کہ سنی آلِ رسول نال بڑی محبت کردے، ایہدے وچ کوئی شک نہیں۔ لیکن ادا ویکھو، حضرت ابوبکر تے حضرت عمر تے حضرت عثمان، آپ سرکار آ رہے نیں، سوار نیں، اگوں آلِ محمد دے کوئی فرد آ جانا تے آپ سواری توں تھلے لہہ جاندے سن۔ علامہ ابن حجر لکھدے نیں کہ آپ سواری توں تھلے لہہ جاندے سن، حضرت عثمان غنی تھلے لہہ جاندے سن، حضرت عمر تھلے لہہ جاندے سن۔ بھئی آلِ رسول ہون، اہلِ بیت ہون تے اوہناں دے ہوندیاں سانوں اُچیاں نہیں ہونا چاہیدا۔ بھائیا، زبانی دعوے کرنا ہور اے تے من کے لیاؤنا ہور اے۔ عزیزانِ ذی وقار، میرے سنو سجنو تے یاد فرماؤ، فرماندے نیں، حضور دیاں کونیاں زمین تے نیں، حضور دے گھٹنے وی زمین تے نیں۔ کیونکہ حسن تے حسین آکھیا سی، نانا جی، اسی اٹھ تے بہنا۔ جدوں انہاں آکھیا نا، نانا جی، اسی اٹھ تے بہنا، تو میں صدقے جاواں، سرکار نے دوویں تھلے رکھے، ہتھ وی تے قدم شریف وی، تے فرمایا، پتر آ جاؤ۔ ہن میں تہانوں رتبہ حسین دا کیویں سمجھاواں، جنہاں واسطے رسول اللہ سرباری بن جان؟ میرے کول کوئی پیمانہ ہے جیہدے نال میں پیمائش کر کے دساں بھئی حسین اتنا بڑا ہے؟ عزیزانِ من، میرے نبی فرماندے نیں، آ جاؤ بیٹا، میری پشت اتے بہہ جاؤ۔ حسن تے حسین بہہ گئے نیں، نانے دیاں زلفاں پھڑیاں ہوئیاں نیں، تے نانا جی حجرے وچ ٹر رہے نیں۔ ایہہ فرماندے نیں، بیٹا حسین، نعم الجمل جملکما، او پتر، تہاڈی سواری کڈی سوہنی۔ اگوں آپے ہی سرکار فرماندے نیں، سواری سوہنی، پر تسی سوار وی ایڈے ہی سوہنے ہو۔ سجنو، تاں ناں واں جنہاں واسطے آمنہ دا لال سواری بنے، انہاں دی شان میں کیویں بیان کر سکنا؟ پر اینی کہہ سکنے آں، نہ پوچھیے کہ کیا حسین۔ احسن صاحب، ذرا کھول ذرا۔ احسن بیٹا، ذرا اس کو کھول دو۔ او بھائی، انج نہیں آکھنا، میں کہنا تسی میرے نال آکھو، سلام یا حسن، سلام یا حسین، سلام یا حسن، سلام یا حسین۔ الحمدللہ رب العالمین۔ سنی بیٹھ کے کہہ رہے ہیں، سلطان کربلا کو ہمارا سلام ہو، سلطان کربلا کو ہمارا سلام ہو، سلطان۔ سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ سلطان کربلا کو ہمارا سلام ہو، معمار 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 کربلا کو ہمارا۔ سلطان، سلطان کربلا کو ہمارا سلام ہو، معمار کربلا کو ہمارا سلام ہو۔ میرے نبی پاک نے گود وچ رکھیا ہے مولا حسین نوں۔ اے، تھلے بہہ جا، توں کدھر بھجدا ہونا؟ بہہ جا آرام نال۔ حضرت حسین پاک نوں گود وچ رکھیا ہے سرکار نے، تے اک پاسے آپ دے بیٹے نیں، حضور دے شہزادے اپنے بیٹے۔ بھائی، اس توں اگے گل بس ہے، اس توں اگے گل نہیں ہو سکدی، ایتھے اینڈ ہو گیا۔ اک پاسے بیٹے نیں تے اک پاسے حسین نیں۔ فرشتے آ کے عرض کیتی ہے، یا رسول اللہ، اللہ فرماندا ہے، اک تساں رکھنا ہے، اک واپس لے جانا۔ مرضی آپ دی اے، جنوں مرضی رکھ لو، مڑ سرکار دا رتبہ جو ایڈا، رب مرضی دتی، اختیار دتا، سوہنیا جیہڑا دل کردے رکھ لے۔ میرے نبی پاک سرکار نے فرمایا، میں اپنا پتر حسین توں واریا۔ بس بھائیا، گل ایتھوں اگے سمجھ وچ میری چ نہیں آندی، میں فیر تہانوں کیویں سمجھاواں؟ اسی مال قربان کرنے آں، اسی دولت قربان کرنے آں، لنگر پکا کے ونڈنے آں، وقت بڑا کڈھیا اے، فلاں۔ اوئے سجنا، حسین اوہ اے جیہدے توں نبی اپنا پتر وار چھڈیا۔ پر لجپال حسین وی ایڈا ہی اے۔ عزیزانِ ذی وقار، نانے نے ہک پتر دے کے حسین بچایا اے، حسین نے 72 دے کے نانے دا دین بچایا اے۔ ایسا بیٹا، ہن ٹھیک اے۔ عزیزانِ ذی وقار، میرے مولا حسین سرکار جھولی وچ نیں، حضور رو رہے نیں۔ اماں زہرا پچھدیاں نیں، بابا کیوں رو رہے ہو؟ فرمایا، میری دھی زہرا، فرشتے خبر دتی اے، میرے پتر حسین نوں کربلا وچ شہید کیتا جائے گا۔ جدوں ولادت ہوئی اے، شہادت دی خبر نال آ گئی۔ حضور دے کولوں بی بی پچھدیاں نیں، بابا تسی نہیں ہووو گے، علی نہیں ہون گے، میں نہیں ہوواں گی؟ میرے نبی فرماندے نیں، نہ توں ہوویں گی تے نہ میں ہوواں گا، تے نہ ہوسی شیر خدا دا، کلی زینب روندی ہوسی، جدوں تکسی حال بھرا دا۔ آخر او ویلا آیا، جدوں یزید تخت نشین ہویا، سادات دے چاروں طرف لعین نے ظلم دا گھیرا پا لیا اے۔ میرے مولا حسین ادھی رات دے ویلے نانا جان دی قبر تے سلام کر کے، امی زہرا دی قبر تے سلام کر کے، میرے پاک حسین نانا جان دے پاک شہر نوں چھوڑ رہے نیں۔ 15ویں صدی دے اندر پنڈی بھٹیاں دی سرزمین تے بہہ کے سنی اج وی یاد کیتی بیٹھے نیں تے آہندے نیں، یا حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے۔ بھائی جان، ہن ایتھے نہ رویا جے، ہن کربلا آ جاؤ۔ نہ نعریاں دی لوڑ اے، نہ پیسیاں دی لوڑ اے، نہ مال دی لوڑ اے۔ آؤ حسینی بنیا جے، مشکل کشا دے پتر دی گل درد نال سنیا جے۔ اور اپنی اپنی حاضری لوان واسطے آئے ہو، حاضری لوا کے جایا جے۔ یا حسین ابن علی، تیرا زمانہ یاد، یا حسین ابن علی، تیرا، یا حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے، چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد۔ حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں اور نحر پر عباس کا بازو کٹانا یاد ہے۔ بھلے کوئی نہیں، زہرا دے بچیاں دی شہادت یاد ہے۔ قرآن سے ہے نسبت تیری اور ناطق قرآن ہے تو، نوک نیزہ پر تیرا قرآن سنانا یاد ہے۔ یا حسین ابن علی، تیرا زمانہ۔ عزیزان ذی وقار، کدوں کوئی بھلے؟ جدوں میرے حسین ٹرے نیں، لوگ مدینیوں ٹردے نیں، لوگ روندے نیں۔ لوگو، جدوں حسین مدینیوں ٹرے نیں، مدینہ رو رہیا ہے۔ شاعر کہندا ہے، گلی گلی مدینے دی چیخ اٹھی، جدوں کربلا دا شاہ سوار ٹریا، ٹریا کوئی نہیں گھراں نوں چھڈ، ایویں جویں فاطمہ دا ماہ انوار ٹریا۔ ایہہ تے جگر حسین دا جاندا اے، کیویں بچی نوں دے کے پیار ٹریا۔ روندا ہویا حسین ذیشان صائم جندرے اماں دے حجرے نوں مار ٹریا۔ میرے مولا حسین سرکار مدینہ شریف توں مکہ آئے نیں، مکہ توں 2 محرم نوں کربلا آئے، کربلا وچ ڈیرے لائے نیں، کربلا دی ریت دے تے پھر گئے۔ کرب و بلا، کربلا معلیٰ بن گئی جدوں زہرا دا لال آیا۔ میرے پاک حسین سرکار نے ڈیرہ لایا۔ عزیزو، درد نال، محبت نال، نظراں بند کر کے کربلا وچ آ کے جملہ سننا۔ 7 محرم نوں آل رسول تے پانی بند کر دتا گیا، جیہڑے کوثر دے وارث۔ سادات دے خیمے چ پانی نہیں، بچے بلکدے، بزرگ بے وضو۔ اللہ اکبر۔ پین واسطے پانی دی کمی۔ او سانوں تے گرمی لگدی ہے، پر کربلا والے سیداں نوں یاد کرو اے عاشقان حسین۔ میرے مرشد پاک حسین، 7ویں پیاسی گزری ہے، 8ویں پیاسی گزری ہے۔ کتاباں چ لکھیا ہے، 9 محرم دی ظہر توں بعد سر گھٹنیاں تے رکھ کے، تلوار تے ہتھ دھر کے میرے مرشد حسین سو رہے، بیٹھیاں اکھ لگی ہے۔ جو یزیدیاں نے حملہ کیتا ہے تے بی بی زینب آ کے فرمایا، بھرا اٹھو، یزیدیاں حملہ کیتا ہے 9 نوں۔ میرے مولا حسین نے اپنے گھٹنے توں سر اٹھا کے فرمایا، میری بہن زینب، میری خواب وچ نانا جان آئے سن تے فرما رہے سن، حسین جلدی میرے کول آن والا ہے۔ جدوں بہن سنیا کہ بھرا دے جان دا وقت آ گیا ہے تو میری پاک سین دیاں اکھاں چوں آنسو آ گئے۔ بھرا نوں سینے نال لا کے تے پچھیا، بھرا، کربلا تے بہن نوں کلیاں چھوڑ جائیں گا؟ فرمایا، بھینا، انج دا ہی وعدہ ماں نال تیرا وی سی، انج دا ہی میرا وی سی۔ عباس، جی مولا۔ فرمایا، جاؤ یزیدیاں نوں کہو، اج دی رات سانوں مہلت دے دین، کل جنگ ہووے۔ حضرت عباس علمدار گئے نیں اور فرمایا، یزیدیو، میرے امام اج جنگ نہیں کرنا چاہندے، اج دی رات مہلت دے دیو۔ یزیدی کہن لگے، ہک رات دی مہلت تے کافر وی منگدے تے دے دیندے۔ ٹھیک ہے، اج دی رات تہانوں مہلت ہے۔ میرے مرشد حسین رات دے وقت اپنے ساتھیاں نوں خیمے وچ جمع کیتا، وعظ نصیحت کیتی، لمبی بات ہے۔ میرے حسین نے فرمایا، جاؤ، اج دی رات اپنے آخری آخری عبادت کر لو، آخری آخری نمازاں پڑھ لو، اپنے رب دی حضور سجدہ ریز ہو لو۔ 9 دی رات نوں اللہ نوں یاد کردیاں گزارو۔ جدوں سارے چلے گئے نا، اللہ اکبر کبیرا۔ عزیزانِ ذی وقار، میرے مرشد حسین نے فرمایا، بیٹا علی اکبر۔ جی بابا۔ فرمایا، بیٹا ذرا کربلا جا، دیکھ کے آ کربلا دے میدان دا کی حال ہے۔ شہزادہ علی اکبر ہو کے آئے نیں۔ سرکار فرماندے نیں، بیٹا کی ویکھیا ای؟ فرماندے نیں، بابا کربلا دے میدان وچ ہو دا عالم ہے، کوئی چیز نظر نہیں آندی۔ یزیدی خیمیاں وچ ستے نیں، ساڈے ساتھی عبادت کر رہے نیں، پر ہک گل عجیب ڈٹھی ہے۔ فرمایا، بیٹا کی ویکھیا ای؟ فرماندے نیں، بابا کوئی پردہ پوش کربلا دی ریت تے بہہ کے اپنی چادر نال کربلا دی ریت نوں پئی صاف فرماندیاں نیں۔ بابا، میں تن واری آواز دے کے پچھے، بی بی کون ہو؟ آواز نہیں آئی۔ بابا، میں واپس آ گیا۔ بی بی پاک دی ہیبت بہوں آہی، میں نیڑے نہیں گیا۔ حسین سنیا تے سرکار روندے نیں۔ علی اکبر پچھدے نیں، بابا کیوں روئے ہو؟ فرماندے نیں، بیٹا، او کوئی عام بی بی نہیں، میری ماں فاطمہ ہے، جیہڑی کربلا دی ریت نوں صاف کر رہی ہے۔ میرے پتراں کل شہید ہو کے گرنا ہے، کوئی کنکر نہ چبھ جائے۔ اللہ اکبر۔ روندیاں روندیاں فرماندے نیں، جا میری بہن نوں بلا کے لیا۔ اپنیاں دھیاں نال محبت کرن آلیو، اللہ تہاڈیاں دھیاں نوں سلامت رکھے، اللہ سب دیاں دھیاں نوں خیر دیوے، کسے دی دھی نوں دکھ نہ دیوے۔ حسین اپنی چھوٹی دھی جھولی وچ رکھی ہوئی ہے۔ اللہ اکبر کبیرا۔ اپنی بہن زینب نوں بلایا، بھرا حکم ہوئے۔ فرمایا، زینب، مدینے توں لے کے کربلا میں ہر رات اپنی دھی نوں سینے نال لا کے قرآن دیاں لوریاں دیندا رہیا واں۔ علی دی دھی، اج میری آخری رات ہے، میں اپنی امانت تیرے سپرد کرنی ہے، میری دھی تیرے حوالے۔ بی بی زینب پاک نے بھرا کولوں دھی لے کے جھولی اچ رکھی ہے۔ میرے مرشد مصلے تے جلوہ گر ہوئے نیں، جا کے مصلے تے بیٹھے نیں۔ دھی دی اکھ کھلی اے، شہزادی سکینہ اٹھ کے مڑ بابا جان دی گود وچ بیٹھیاں ہوئیاں نیں۔ اللہ اکبر۔ فرماندیاں نیں، بابا، تیری دھی نوں کلیاں نیندر نہیں آندی۔ اللہ اکبر۔ دھیاں والیو، میری شہزادی جدوں انج پیار کیتا ہے تے بہن زینب فرماندی نے، بھرا، اج دی رات سلا لے، کل آپے نیندر آ جائے گی۔ میرے پاک حسین دی ایہہ اوہی دھی ہے جیہڑی کربلا وچ پچھدی آہی، بابا، لوگ یتیم کنوں آہندے نیں؟ ایہہ اوہی دھی ہے جنوں حسین فرماندے آہے، دھی ذرا نینگر ہو لین دے، تینوں آپے پتہ لگ جائے گا یتیم کون ہوندا۔ میرے حسین دی دھی جھولی وچ آ۔ میرے پاک حسین نے دھی گود وچ رکھی ہوئی ہے۔ تو شاعر نے اک جملہ بولیا ہے، پتہ نہیں کنوں سمجھ چ آوے۔ سینے نال لا کے فرماندے نے، ڈھل رات گئی، ہن سوں جا بیٹا۔ دا سینہ کل زور دے ویلے اجڑ جاسی، دیسی جھڑکاں شمر کمینہ۔ حسین دی پاک نوں سینے نال لایا۔ بھائیا، پتہ نہیں کیویں رات گزری اے۔ فجر ویلے اکبر دی آواز آئی، اللہ اکبر۔ فجر تک سادات دے خیمے اچ ستا کوئی نہیں۔ پاک اکبر نے اذان پڑھی اے، اللہ اکبر۔ اکبر تیری اذان توں صدقے، حسین تیری نماز توں صدقے۔ حسین دی نماز نے نماز بچا لئی، اکبر دی اذان نے اذان بچا لئی۔ حضرات ذی وقار، سویر ہوئی اے، سیداں دیاں خیمیاں اچ عجیب دن چڑھیا اے، کسے کھانا نہیں کھایا، باجی کسے پانی نہیں پیتا۔ عجیب دن ہے، سارے مصلیاں توں اٹھے نیں۔ اللہ! مستورات مصلیاں تے بیٹھیاں نیں، سادات مصلیاں توں اٹھے نیں، ہتھیار سجا لئے نیں۔ پہلاں مرید شہید ہوندے رہے نیں، مڑ ویر شہید ہوندے رہے نیں۔ میں علی دی دھی زینب دے حوصلے توں قربان جاواں، جیہدے نو بھرا شہید ہوئے۔ بھائی جان، دل تے ہتھ رکھ کے جملہ سننا، گل درد والی اے۔ اگر کسے باری ڈاڈھی لگے تے میں معافی دا خواستگار ہاں، لیکن بھائی صاحب، گل عجیب ہے۔ میرے مولا حسین، آپ دے سجن یار بیلی شہید ہوندے پئے نیں، لیکن اک شہید وکھرا ہے۔ اک شہید عجیب ہے، جیہڑا کربلا نہ جا سکدا۔ حسین دیاں دھیاں، حسین پاک دیاں بیویاں، حسین پاک دیاں دوویں بھیناں کٹھیاں خیمے وچ آئیاں نیں۔ بھائی جی، دھیاں بوہے تے آ جان، پچھاں ہٹان اوکھیاں ہوندیاں۔ میرے مرشد حسین دیاں دھیاں آہندیاں نیں، بابا گل کرنی اے۔ فرمایا، بیٹا بولو، کی گل کرنی اے؟ چھوٹی شہزادی نے بکل کھولی اے۔ فرماندیاں نیں، بابا، ہن اصغر رو رو کے چپ کر گیا اے، اینوں پیاس ڈاڈھی لگی اے۔ بابا، میں پانی نہیں منگدی، میرے ویر نوں خدارا اک واری کربلا لے جا۔ میرا ذوق آہندا اے، اللہ دی مرضی آہی، حسین رمز نوں جاندے آہے کہ رب چاہندا اے، عشق دا امتحان ای۔ حسین جیہڑے سواریاں تے آ سکدے آ، او سواریاں تے آئے نیں، جیہڑے پیدل آ سکدے آہے، او پیدل آئے۔ حسین، ہن او پتر لیا جیہڑا ٹر نہیں سکدا۔ اللہ اکبر کبیرا، میرے عزیزو۔ ہوئے سیداں دے غم وچ رون آلیو، اللہ تہانوں کوئی غم نہ دیوے۔ میرے مرشد حسین نے پتر چکیا اے، ذرا رمز نوں سمجھنا۔ جدوں بیٹا اٹھایا اے، شہزادی فرماندی نیں، بابا کپڑے وچ لپیٹ، میرے ویر نوں تتی ہوا نہ لگے۔ تقدیر مسکرا رہی اے، بی بی توں ہوا نہیں لگن دیندی، تیرے ویر نوں تیر لگنا اے۔ میرے مولا حسین پتر نوں چکیا ہویا اے، انج سمجھ لو، انج سینے نال لایا اے، جویں قرآن سینے نال لائی دا اے۔ جدوں میدان چ آئے نیں، کوفی آہندے نیں، حسین، قرآن دا میڑھا لے آیا، صلح کرنی اے۔ حسین فرماندے نیں، میں صلح نہیں کرن آیا، تہاڈے ظلم دی حد وکھان آیا۔ میرا 6 مہینیاں دا پتر وی پیاسا اے۔ حسین نے پتر انج سامنے کیتا اے، کپڑا ہٹایا اے۔ جدوں کپڑا ہٹایا اے، بھائی صاحب، منظر عجیب اے۔ شاہ شہزادے دا چہرہ ظاہر ہویا اے، انج لگا اے جیویں قرآن دے ورقے کھلے نیں۔ 6 مہینیاں دا حسین دا پتر، سوہنا بیٹا، نور the light نکلدی پئی اے۔ شمر ویکھیا اے، ابن سعد ویکھیا اے، دوواں ملعوناں نے فیصلہ کیتا اے، ہرمل تیرا نشانہ بہوں اے، حسین دا اے پتر وی نہ آ جائے۔ ہرمل نے تیر جوڑیا اے۔ اوئے سنن والیو، رب دی زمین کمبی اے، عرش الہی حرکت چ آیا اے۔ فرشتے روئے ہون گے، حوراں دیاں چیخاں نکل گئیاں ہون گیاں۔ میریا ربا، اے کیہو جیہا امتحان اے؟ کربلا دی گرم ہوا وچ سنسناندا ہویا تیر آیا، علی اصغر پاک دے حلق چ لگا اے۔ جنوں درد آ جائے، گل اوہدے واسطے اے، جنوں دکھ سمجھ چ آوے، ہے اوہدے واسطے۔ بھائی جان، چھپانے والی گل نہیں پیا کردا، ظاہر پیا کرنا واں۔ میرے مرشد پاک نے پتر ول ویکھیا اے، جدوں تیر حلق چ ویکھیا اے، اصغر پاک نے ہچکی لئی اے۔ بابا جان دیاں نظراں نال نظراں ملائیاں نیں۔ کتاباں وچ نہیں لکھیا، پر میرا ذوق آہندا اے، پچھیا ہونا، بابا، نکے پتر تے راضی ہو جی، میری شہادت قبول فرما لئی۔ اللہ اکبر۔ میرے مرشد حسین نے تیر کھچیا اے، حلق چوں خون دا فوارہ نکلیا اے۔ حسین فرماندے نیں، اصغر بیٹا، رک جائیں، تیری بھین اڈیکدی ہووے گی۔ اللہ اکبر کبیرا۔ اپنے بچیاں نوں سوئی چبھدی ویکھ کے درد محسوس کردے ہو۔ میرے حسین کلیاں تیر کھچیا اے، پھر منہ خیمیاں ول کیتا اے۔ فرماندے نیں، جا اوئے ہرملا، ظالما، بے ایمانا، گیا مار تیر صغیر تائیں۔ روندے خیمیاں ول حسین ٹر پئے، نالے حلق دی کھچدے تیر تائیں۔ بھائی جان، بیٹھے رہیا جے، گل میری ساری سن لیا جے، دل کھول کے رکھنا پیا واں۔ میرے مرشد حسین دا پتر ہچکی لیندا اے، فرماندے نیں، اصغر رک جائیں، اجے نہ جائیں، تیری ماں اڈیکدی ہوسی۔ باجی، جدوں خیمیاں دے نیڑے آئے نیں، چھوٹی شہزادی نکل کے باہر آئیاں نیں، پچھدیاں نیں، وے بابا، میرے ویر نوں پانی ملیا اے؟ میں کیویں بیان کراں، میرا حسین نہیں بولیا۔ اللہ اکبر۔ اوئے دھیاں بلان تے باپ بولدے نیں، میرا مرشد نہیں بولیا۔ دھی اگلے قدم تے مڑ پچھدیاں نیں، بابا، میرا بھرا روندا کیوں نہیں؟ درد والیو سمجھو، بھرا رون تے دھیاں آہندیاں نیں، کیوں رویا اے؟ اج منظر عجیب اے، دھی پچھدی اے، بابا، میرا بھرا روندا کیوں نہیں؟ کیونکہ دل وچ خطرہ، کوئی حادثہ میرا بھرا جدا نہ کر دیوے۔ حسین نہیں بولے۔ ہر قدم تے دھی پچھدی آئی اے، بابا بولدے نہیں۔ میرے حسین لاڈلی دھی نال نہیں بولے۔ جدوں خیمیاں دے اندر آ گئے، میرے حسین نے گھٹنے زمین تے دھرے نیں، دھی دے سامنے بہہ کے، دھی دی جھولی وچ پتر پا کے فرماندے نیں، سکینہ، آپے پچھ لے، تیرا بھرا میرے نال نہیں بول۔ عزیزانِ ذی وقار، شہزادی بھرا نوں لے کے روندیاں کدی انج جاندیاں نیں، کدی انج جاندیاں نیں۔ اماں پچھدی اے، نی سکینہ، انج کیوں کرنی ایں؟ فرماندیاں نیں، امی، ویر کھڈان دا چاء پورا کرنی پئی آں۔ اللہ تہاڈا رونا قبول فرمائے۔ باجی، میرے حسین نے کوئی قبر نہیں بنائی، پر ہک قبر بنائی اے۔ جنہاں کوئی پیارا قبر چ رکھیا ہویا اے، جنہاں کوئی یار دفنایا ہویا اے، جنہاں نے پتر دفن کیتا اے، جنہاں نے کوئی اپنا محبوب قبر چ رکھیا اے، میں تہانوں جملہ سنا رہیا ہاں۔ بھائیا، لوگ مردے نیں، پتر فوت ہوندے نیں، پر کلے نہیں ہوندے، نال برادری ہوندی اے، قبیلہ ہوندا اے۔ حسین پتر نوں چایا وی کلیاں اے، قبر وی کلیاں بنائی اے، دفنایا وی کلیاں اے۔ کیا تنہائی اے میرے مرشد حسین دی، کیا اکیلا پن ہے۔ کلیاں قبر بنائی اے، کلیاں پتر وچ رکھیا اے۔ اپنے عزیزاں تے مٹی پان آلیو، اصغر چھوٹا اے، کربلا دی ریت گرم۔ میرے مرشد نے ریت بھری، پتہ نہیں کجھ سوچ کے پیراں ول پائی ہووے گی۔ اللہ اکبر۔ مڑ پیٹ دی واری آئی اے۔ اے حسین دا جگر جاندا اے، کربلا دی تتی ریت اصغر دے چہرے تے کیویں پائی ہووے گی۔ ریت پا کے اٹھے نیں۔ شاعر کہندا اے، اتاں منہ فرمایا تے فرماندے نیں، قبر ننھی جیہی کھود کے آپ حضرت علی اصغر نوں آپ دفنا دتا۔ لائے و مال کا کجھ نہیں رکھیا میں، دامن جھاڑ حسین وکھا دتا۔ لائے و مال کا جیویں رضا تیری، دامن جھاڑ۔ جگر پھٹ جائے۔ واللہ العظیم میں کلف قسم اٹھا گیا، جگر پھٹ جائے۔ ایہہ بندہ سوچے، جدوں حسین واپس مڑے نیں، مڑ آپ گھوڑے تے سوار ہوئے نیں، سوار ہون لگیاں دھی اک گل کیتی، شالا کسے دیاں دھیاں نوں دکھ نہ آوے۔ فقیر دعا دیندا اے، بھائی گل رمز دی اے، گل رمز دی اے، واقعہ نہیں۔ جملہ ہے پر درد دا پہاڑ اے، دکھ دا پہاڑ اے، واقعہ نہیں، جملہ ہے۔ سویر توں لے کے سکینہ نوٹس کیتا ہا، کربلا جاندے نیں، آؤندے کوئی نہیں، کربلا جاندے نیں، آؤندے کوئی نہیں۔ جے کوئی آؤندا اے تے میرا بابا لے کے آؤندا اے۔ جدوں حسین کلے رہ گئے، دھی باپ دا دامن تھام لیا اے۔ فرماندیاں نیں، بابا کربلا نہ جا، مدینے چلیے۔ پتہ نہیں کی سوچیا اے، پتہ نہیں کی خیال آیا اے۔ کڈی درد بھری خواہش اے جیہڑی باپ پورا نہیں کر سکدا۔ فرماندیاں نیں، بابا کربلا نہ جا، میرا باپ، مدینے چلیے۔ اللہ اکبر کبیرا۔ میرے حسین پاک فرماندے نیں، بیٹا، جے پرندے اپنی مرضی نال پرواز کر سکدے ہوندے تے ٹر جاندے۔ اللہ اکبر۔ اک گل پچھیاں نیں، آہندیاں نیں، بابا مڑ اک گل تے دسی جا۔ ہائے حسین دی دھی دا درد۔ فرماندے نیں، بابا اک گل تے دسی جا۔ فرمایا، پتر کی پچھنا ای؟ بابا عباس گئے نیں تے تسی لیاندا اے، اکبر گئے نیں تسی لیاندا اے، اصغر گئے نیں، عون، محمد گئے نیں، تسی لین گئے او۔ بابا ہن لین کون جائے گا؟ حسین فرماندے نیں، دھی خیمیوں باہر نہ آویں، بھین خیمیوں باہر نہ آویں۔ بھائی صاحب، میں کربلا گیا۔ اک جگہ دا نام ٹلہ زینبیہ اے، اک جگہ دا نام مشہد حسین اے، جتھے حسین شہید ہوئے، مقتل حسین اے۔ میرے حسین سواری توں گرے ہوئے نیں، کوئی پتھر ماردا اے، کوئی تیر ماردا اے، کوئی نیزہ ماردا اے۔ حسین سجدے وچ نیں۔ جدوں حسین کوفیاں دے گھیرے وچ نیں، سجدے وچ نیں، زینب پاک زمین نوں فرماندیاں نیں، تھوڑی اچی ہو، میں بھرا دا سجدہ ویکھنا اے۔ حسین پاک ویکھیا تے فرماندے نیں، زمین نیویں ہو جا، بھیناں دے اینے جگر نہیں ہوندے جو بھراواں نوں ذبح ہوندیاں ویکھن۔ عزیزانِ ذی وقار، میرے مرشد نوں خونی ذبح کر رہے نیں۔ پاک سکینہ نوں پھپھی جان اٹھا کے سینے نال لایا اے۔ میں کیویں بیان کراں، دھی کیویں روندی ہوسی، پھپھی کیویں سنبھالدی ہوسی۔ شمر کا خنجر گلوئے خشک پر چلتا رہا، شمع حق روشن رہی، حق کا دیا جلتا رہا۔ میرے حسین سجدے وچ سر کٹا کے دنیا نوں دس گئے، اکو شرط سی، نانے دا دین رہ جائے، اوہدی آن رہ جائے، اوہدی شان رہ جائے۔ لٹی جائے بھاویں جوگ حسین دی اج، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ سلام یا حسین، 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 سلام۔ سارے مل کے بارگاہ حسینیت دے اندر سلام پیش کراں گے، پھر آپ لوگ اپنے اپنے گھراں نوں تشریف لے جانا، اور جیہڑے ملنا چاہن گے انہاں نال مسجد وچ ملاقات ہو جائے۔ سلام یا حسین، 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 سلام یا حسین۔ جس نے حقی کربلا میں ادا کر دیا، گھر کا گھر سب سپردِ خدا کر دیا، اس حسین ابن حیدر پہ لاکھ۔ سلام یا حسین، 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 سلام یا حسین۔ جس کو دھوکے سے کوفے بلایا گیا، جس کے بچوں کو پیاسے رلایا گیا، جس کی گردن پہ خنجر چلایا گیا، اس حسین ابن حیدر۔ سلام یا حسین، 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 سلام یا حسین۔ جس کو کاندھوں پہ آقا بٹھاتے رہے، لوریاں دے کے نوری سلاتے رہے، سفاک خنجر چلاتے رہے، اس حسین ابن حیدر پہ لا۔ پڑھیے مصطفیٰ جانے۔ سلام یا حسین، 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 سلام یا حسین۔ پا رہا ہے صوف غنچۂ قدس، آل بیت نبوت پہ لاکھوں سلام، سلام یا حسین۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين۔ میرے مولا کریم، میرے مولا کریم، جنہاں جنہاں بچیاں نے دعا واسطے آکھیا ہے، اس تمام اجتماع دے اندر دعا ہے، سب بچیاں دیاں دعاواں اجتماعی طور تے قبول فرما۔ اور تمام عالم اسلام دی طرفوں، تمام پاکستان دے مسلماناں دی طرفوں اور بیرون ملک جو میرے بچے مقیم نے اور ساڈے نال وابستہ نے، انہاں دی طرفوں اور اس پنڈال دی طرفوں، اس مجمع دی طرفوں اج دی محفل دا نذرانہ عقیدت شہدائے کربلا اور بالخصوص امام عالی مقام دے حضور پیش خدمت ہے۔ اے اللہ قبول فرما۔ میرے مولا کریم، جنہاں بیٹیاں بیٹیاں نے دعا واسطے آکھیا ہے، انہاں کول اولاد نہیں، یا اللہ انہاں نوں اولاد نرینہ عطا فرما۔ جنہاں جنہاں بچیاں نے پورا سال مینوں دعا واسطے آکھیا ہے، میرے بچیاں نے، میرے بچیاں نے، کہ انہاں کول اولاد نہیں، میرے ربا انہاں نوں اولاد نرینہ عطا فرما۔ میرے مولا کریم، جنہاں خاص کر آن لگیاں میریاں بیٹیاں نے مینوں کہیا ہے، اللہ سوہنیا انہاں نوں اولاد عطا فرما۔ صدقہ حسن حسین سرکار دا سب دے بچیاں دیاں جھولیاں خیر نال بھر دے۔ کسے دی پتر نوں دھی نوں دکھ نہ آوے، انہاں دے امور دے اندر آسانیاں فرما۔ یا اللہ، جنہاں بچیاں نے فون کر کے لکھوایا ہے، آکھیا ہے دعا واسطے، اے اللہ، انہاں ساریاں واسطے دعا ہے، قبول فرما۔ میرے مولا، پورے پاکستان واسطے، غزہ دے مسلماناں واسطے، اہل فلسطین واسطے ساڈی طرفوں اظہار یکجہتی ہے۔ میرے اللہ، اس نوں قبول اور منظور فرما۔ میرے مولا کریم، اپنے محبوب دا صدقہ، افراسیاب علی، حاجی عمران سیال صاحب، فرہاد علی اور رزاق میرا بیٹا، واجد علی اور جنہاں جنہاں وی دعا واسطے آکھیا ہے، میرے ربا قبول فرما۔ یا اللہ، امام حسین اور اس توں بعد جتنے سال بھر وچ آستانے دے وابستگان اور ساتھ تمام امت مصطفیٰ دنیا توں چلے گئے، انہاں نوں ایصال ثواب کرنے آں، میرے ربا قبول اور منظور فرما۔ یا مولا، جتنے ساڈے عزیز پیارے فوت ہوئے نے، انہاں نوں ایصال ثواب، بالخصوص عمر دراز گوندل صاحب اور حاجی امداد اللہ تارڑ صاحب، انہاں واسطے دعا ہے کہ انہاں دی بخشش فرما۔ اور تمام مسلمان جو ساڈے کول ہتھ اٹھا کے کھڑے نے، ساڈے ساریاں دے ماں باپ دی بخشش و مغفرت فرما۔ میاں جی افضل حسین تارڑ صاحب واسطے دعا، الٰہی انہاں دی بخشش و مغفرت فرما۔ جتنے بھی عشاقان مصطفیٰ، مینوں نام ساریاں دے یاد نہیں، الٰہی ساریاں واسطے دعا ہے، قبول فرما۔ جنہاں جنہاں بچیاں نے ہتھ اٹھا رکھے نے، یا اللہ، اتنا بڑا اجتماع ہے، جو جو دعاواں میرے بچیاں دے دل وچ نے، سب دیاں پوریاں فرما۔ جو جو ارادے رکھدے نے، اے اللہ، پورے فرما۔ یا اللہ، جتنے بھائی آئے نے، بالخصوص ساڈے پولیس والے جو ساتھی نے، ساڈے ڈی پی او صاحب، ڈی ایس پی صاحب، ایس ایچ او صاحب، تمام عملے دے لوگ، ڈی سی او صاحب، اے اللہ، انہاں ساڈے نال بڑی معاونت کیتی ہے، انہاں نوں ایہدا اجر عطا فرما۔ یا اللہ، انہاں نوں اس دا خیر عطا فرما۔ میرے بچے جو اس گرم موسم وچ ڈیوٹیاں دیندے رہے اور رضاکارانہ طور تے ڈیوٹیاں دیندے رہے، تمام محکمیاں دے افراد، یا مولا کریم، انہاں ساریاں نوں اس تے جزائے خیر عطا فرما۔